ایمان علی ماشاءاللہ سبحان اللہ کھول کے بول چلے مشکل دی عارفان دی گل کر رہے ہیں تے بزرگاں دی دعا لینا چاہنا مشکل دی او مشکل یار مشکل پی گئی تھوڑی توجہ میرے لگا بابا جی پہلے سی اللہ دی کریے محمد کریے جس دی امت ساری تے دوجی صفت محمد کریے صلی اللہ علیہ وسلم جس دی امت